رحمان رحیم اللہ بانیان دا خرچہ خرجات سائیوں میں نبی قبول فرما۔ میرا مالک جمیع مرحومین بالخصوص استاد محترم قبلہ علامہ عاشق صاحب ریس انہاں دی اہلیہ اور اس خاندان دے حاضرین دے اس آبادی دے جتنے مرحومین عارفانے چھوڑ کے دار بقا دے پاسے چلے گئے، سب دی بخشش اور بلند درجات فرما۔ میدان محشر کربلا والے دی شفاعت نصیب فرما۔ امین سارے آپ سے میرا مالک اور آشوب دور ہے، آج دے دن دا صدقہ ہر ایک دی عزت دی ناموس دی حفاظت فرما۔ میرا مالک